بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اج دی ایہہ تقریب بسلسلہ پنجابی محفل مشاعرہ بھائی احمد حیات مہزل، بھائی احسان مجوکا صاحب اور میرے بھائی محمد خان بلوچ، میرے بھائی قاری عطا الرحمن قیصر، چوہدری طاہر محمود میکن، ملک محمود ٹمبا اعوان صاحب، تمام دوستاں کولوں، شعراء کولوں، اور سانوں لکھن دا ایہہ فائدہ ہویا ہے کہ اج دیدار ہویا ہے جناب قاسم شاہ صاحب دا، سانوں لکھن دا تقریباً اتنا اک تاں فائدہ ہو گیا جی۔ جونیئر ہون دی حیثیت نال میری ایہہ ہمیشہ کوشش ہوندی ہے کہ میرے حصے the time senior شعراء نوں مل جاوے، اس توں وڈی گل کائی نہیں۔ تمام شعراء کولوں اجازت لے کے مختصر جیہی حاضری۔ بھائی رستم جایا صاحب، بھائی وسیم دکھی، بلال بھٹی صاحب، ہک شعر۔ بھائی جی، ہن ختم کرو سارا، اسی گزارش کر کے آیا یار۔ ہک شعر ختم نبوت دے حوالے نال۔ ہک نکا جیہا پٹھان، خان خالد خان پٹھان، نکا جیڈا ہو کے شاہ صاحب اس بڑا وڈا کام کیتا ہے۔ منکر رسول نوں مار دتا سی عدالت دے وچ۔ ڈھول پٹھانا من گیا، ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ مہربانی، مہربانی۔ سرگودھے دے بندے بیٹھے ہن، بھاویں چار بیٹھے ہن۔ میرا بھرا شکوہ کریندا پیا، سرگودھے والے انج سننا ہے کہ جھنگ تائیں آواز وینی چاہیدی ہے۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ مہربانی۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتا ای۔ اور تیرا ایہہ ساتھے قرض ہے مردیاں تائیں، تیرا ایہہ ساتھے قرض ہے مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتا ای۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتا۔ مہربانی دکھی صاحب، مہربانی بھائی چوہدری طاہر محمود میکن صاحب، مہربانی سائیں۔ اور ہک شعر میں شعراء نوں اگے وی گزارش کرینا کہ اصحاب رسول، ایہہ بازی ہے عقیدت دی، جے ہر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ ایہہ بازی ہے عقیدت دی، احمد یار قیس، ایہہ بازی ہے عقیدت دی، جے ہر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ اور دنیا داری توں ہٹ کے کاوش، دنیا داری توں ہٹ کے کاوش، گل اے میری توں یاد رکھیں، ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ اور پیر قاسم شاہ صاحب، کہ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ بھائی رستم، جیہڑے ترکے ہن، انہاں گلاں نوں ہن چھوڑ دیو بھائی۔ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن، ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑن۔ اور لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ صحرا چھوڑن۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کہا چھوڑے۔ مہربانی۔ اور ہک شعر جس بندے دی یاد وچ مشاعرہ ہوندا پیا، فخر پاکستان، جیہدی قلم وچوں نکل کے لفظ رقص کریندے ہن، مہر غلام محمد درد۔ ہک واری کلیپنگ کریسو۔ میں ہک شعر پیش کر رہیا، بھائی احمد حیات مہزل، بھائی قاری عطا الرحمن قیصر صاحب۔ تیرے پھٹن دا صدمہ کھا گیا ہے، راہندا ہجر اچ دل افسردہ ہے۔ تیرے پھٹن دا صدمہ کھا گیا ہے، راہندا ہجر اچ دل افسردہ ہے۔ اتوں ماس نروئے دا کی فائدہ، جداں روح بے جان تے مردہ ہے۔ تے انجے انجے تکلیف ہے کاوش ودھدی، بت جیویں جیویں سوگ اچ کھردا ہے۔ حیران آں تیرے چھوڑن توں، کوئی انج وی چھوڑ کے ٹردا ہے۔ مہربانی۔ بسم اللہ۔ اچھا، میرے بھرا دی فرمائش آ گئی جی۔ عقیل عباس جڈا صاحب، پہلے میرے بھرا دوہڑے دا بادشاہ لکھاری رستم جایا، انہاں دا حکم آ گیا۔ ہک بندہ بیمار ہے جی، مختصر، ڈاکٹر دے ہتھ چ احمد یار قیس اوہدی نبض ہے۔ بھائی احمد سعید آف ماڑی شاہ صغیرہ، ڈاکٹر دے ہتھ چ نبض ہے، بڑی توجہ کرنی ہے۔ ہن اوہدے کولوں پچھدا پیا، بھئی تینوں مسئلہ کی ہے؟ او آہدا، گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ مرضی آلیو یار، مہربانی۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ او آہدا، دس کیہڑی؟ او آہدا، اوہنوں آکھیا ہن تاں موت قریب ہے، کداں سونہہ ملاقات دی بنسیں؟ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ اوہنوں آکھیا ہن تاں موت قریب ہے، کداں سونہہ ملاقات دی۔ تے انجے فائدہ کوئی نہ، تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھٹ ہن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔ مہربانی سائیں، دوکی صاحب، بڑی مہربانی، محبتاں، مہربانی جی، بڑی مہربانی تیمور بھائی اور بھائی اشفاق، بھائی سعید احمد سعید، احمد یار قیس بھائی، محترم قاسم شاہ صاحب، ہک شعر تہاڈی نذر کر رہا کہ استاد دے تھاپڑے آکھیا ہا۔ سارے بھرا رل کے توجہ کریسو۔ استاد دے تھاپڑے میکن صاحب آکھیا ہا، ازمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندا ای، ڈٹ ونجیں لیک لواویں نہیں۔ اور ہک شعر کہ بسم اللہ۔ سارے بھرا تاڑی مارو، میں دوہڑا پیش کر رہا، مہربانی۔ کہ راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ میری منزل وچ دریا حائل اے، محدود میں پتناں تائیں آں۔ اور تیرے واسطے اندر کدورت کوئی نہیں، دیندا رو کے روز دعائیاں۔ توں رتاں کاوش بدل گیوں، میں رکھ آں اجن اتھائیں آں۔ بسم اللہ، بسم اللہ۔ بھائی دی فرمائش آ گئی ہے کہ ہک بندے ہک بندے نوں اتنا منگیا، اتنا منگیا، اس اخیر کر سٹی۔ ہک دیہاڑے بھائی سعید پچھتاندا بیٹھا ہے، احمد یار قیس پچھتاوا سننا ہے، پچھتاندا بیٹھا ہے تے آہدا بیٹھا ہے کہ بڑا دل آہی فاروقی آلیو، بڑا دل آہی، بڑا دل آہی، بڑا دل آہی میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے۔ بڑا دل آہی میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے۔ جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے۔ تے پچھتینا، ہن پچھتاوا سننا ہے، پچھتینا کاوش قسم خدا دی، جے اداں جذبات کھلو ویندے، جیویں تین منگیا اے، انج بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو۔ مہربانی، مہربانی سائیں۔ اور میں ہک شعر اپنے بزرگاں دی نذر کر رہا۔ قاسم شاہ صاحب، قدرتی سانوں جھل گئے ہو کہ دلا ڈھیٹھ آں، پتہ نہیں کے چاہنا ایں۔ دلا ڈھیٹھ آں، پتہ نہیں کے چاہنا ایں۔ اج تائیں سمجھا نہ سگیا تین، علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سگیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سگیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص۔